میں بھئی اوہ رکشہ کھڑا کیتا ادھر، اور 4 وج گئے نیں۔ لاری اڈے کھلوتا نا جا کے، سواری بہت گھٹ ہیگی سی۔ صبح 350 روپیہ بھریا۔ تو رکشہ بہت زیادہ سی، سواری اج گھٹ سی، پتہ نہیں کی وجہ سی۔ تے چلو اک واری فیر اج نکلنے آں باہر، میں نکلیا ہاں۔ دور چل رہیا، ایدھر چل رہیا ٹیوب ویل، ٹیوب ویل دے کول پانی پینے آں، نالے کوئی ویکھنے آں۔ ٹیوب ویل وڈا لایا، ٹربائن لائی اے، پانی ایہہ آ رہیا ادھروں، ایہہ کھیت نوں جا رہیا۔ کھیتی باڑی ادھر ہوندی اے، کھیتی باڑی نوں جا رہیا پانی۔ اوہ پانی یار، میں پانی چنگا اے، بڑا پانی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید اے مینوں میرے بھین بھائی سب ٹھیک ہون گے۔ اللہ پاک سب نوں خوش رکھے، آباد رکھے، دل دیاں جائز مراداں اللہ پاک تہاڈیاں پوریاں کردا رہوے۔ مینوں ایہہ دعاواں یاد رکھیو، دعاواں دی بہت زیادہ ضرورت ہیگی اے۔ تو رکشہ کھڑا کر کے آیا ہاں میں۔ شام کافی ہون ڈئی، شام تے ہون ڈئی اے، فیر وی شام نوں تھوڑا جیہا لاری اڈے ویکھاں گا۔ ہن سردی سردی بہت زیادہ ہوندی اے، تو نکلن نوں دل نہیں کردا ہیگا سردیاں چ۔ گرمیاں چ میں ویکھدا رہیا جو موسم ٹھیک سی، سردیاں چ بہت زیادہ دھند ہو جاندی اے، فیر باہر نکلن نوں دل نہیں کردا۔ فیر وی جاواں گا کیونکہ سارا دن کم بہت گھٹ رہیا اے، سواری کوئی گھٹ رہی اے۔ اور دو تن دن ہو گئے، میں اک ویڈیو لائی ہیگی سی ولیمے والی، اوہدے تے میں دعوت ولیمہ لکھیا سی، اوہ ویڈیو لائی سی۔ اوہ ویڈیو دے ٹائٹل اتے میں کچھ میوزک لا بیٹھا دا سی۔ اوہ میوزک دی وجہ توں میں بہت زیادہ پریشان ہاں، بہت زیادہ پریشان، ذہنی پریشانی بنی۔ جدوں بھین بھراواں دے، کئی لوکاں دے مینوں کمنٹ آئے، واٹس ایپ تے وی مینوں اک کمنٹ آیا اور ویڈیو تھلے وی کمنٹ کچھ آئے جیہڑے میرے کول پڑھے گئے اردو چ۔ بہت زیادہ ذہن پریشان سی۔ کل ہی میں کہہ رہیا ہاں کہ میں ویڈیو بناواں گا، میں ویڈیو بناواں گا، نہیں بنا سکیا۔ اور پرسوں نہیں بنا سکیا۔ اج وی میں لاری اڈے اج ویہلا سی، میں کھلوتا رہیا، میں چلو یار باہر نکلنے آں، لاری اڈا پچھے تے رکشہ میں روڈ تے کھڑا کر آیا۔ میں چلو باہر نکل کے گل بات کرنے آں بھین بھائیاں نال۔ تو بھین بھائیو، اوہ جے شروع توں ولیمے والی ویڈیو شروع توں میں ٹائٹل لایا ہو گیا سی اور تے میں اک میوزک لایا سی اور فری میوزک میں وچوں، فری میوزک جیہڑے ہوندے نیں اوہناں چوں میں میوزک چکیا سی۔ تے مینوں نہیں پتہ اوہدا ترجمے دا۔ کچھ بھین بھائیاں دسیا کہ اوہدے چ کوئی گالی دتی گئی اے، گال ہوندی اے کوئی، اوہ گالاں گولاں کوئی ایس طرح دی کوئی ہیگا، اوہ میوزک نہیں ٹھیک ہیگا۔ اوہ میں ویڈیو لا بیٹھا دا سی، مینوں ایڈا نہیں میں ہیگا کہ میں ویڈیو ہٹا لیندا یا مینوں نہیں پتہ لگدا۔ تو میں سوچیا کہ چلو اپنے بھین بھائیاں نال میں معذرت کرنا اے۔ تو گل ایس طرح کہ اوہ انگلش چ یا انگریزی چ اپنی اوہناں دی زبان چ کوئی وچ کوئی اک دو لفظ بولیا ہیگا سی، اور نہیں سانوں پتہ چلدا ہیگا۔ جے بھین بھائی پڑھے لکھے نیں، اوہناں نے کوئی یا کوئی باہر نیں، اوہناں نے کوئی سمجھیا ہوئے گا۔ تے بہت شکریہ دسن دا۔ گل ایس طرح کہ راولپنڈی راجہ بازار چ اسیں کم کردے رہے آں، کوئی کم کردے رہے آں، اسیں محنت مزدوری کرن جاندے رہے آں راجہ بازار راولپنڈی۔ اوتھے نا ساڈے پاکستان اک دفعہ خانہ کعبہ دا امام آیا۔ خانہ کعبہ دے امام اس وقت جیہڑے کوئی ہوندے رہے نیں، اوہ آئے ہوئے ہن پاکستان دے اندر، تے اوہناں نے نا فیصل مسجد اوہناں نے جمعہ پڑھانا سی، تے اوتھے ہی جمعے دے دن چھٹی کردے رہے آں۔ تو منڈے کہن لگے، "یار، اج فیصل مسجد جمعہ پڑھن چلیے۔" ہن منڈے ہی اسیں، منڈے کھنڈے ہی۔ تو چلو ٹھیک اے، بڑی خوشی والی گل اے، جانے آں۔ تو تہانوں میں ترجمے دی یا زبان دی گل لگا دسن۔ اوہ تیاری شیاری کیتی اسیں، تیاری کر کے ٹر گئے۔ گرمیاں دے دن اے، تھوڑی جیہی گرمی وی ہوندی رہی اے، دھپ شپ دی واہوا کافی ہوندی رہی اے۔ تے چلا گئے۔ تے 12، 12:30 چلا گئے۔ تے 12:30، 1 وجے خطبہ شاید شروع ہو گیا دا سی اودوں۔ تو بڑا رش۔ فیصل مسجد جدوں گئے آں نا، پہنچے تاں فیصل مسجد ساری بھری اگے۔ اسیں اپنے ولوں بڑے سویلے گئے آں، فیر وی فیصل مسجد دنیا ای دنیا۔ تے باہر اک پارک ہوندی رہی اے، دور تک اک پارک سی فیصل مسجد دے باہر۔ ہن تاں کافی دیر ہو گیا میں چکر نہیں لگا، ہن وی دل کردا اگر چکر لاواں گے۔ تو اوتھے پارک ہوندی رہی اے، میں کافی دور باہر کھٹیاں دے درخت، کھٹیاں دے تے مالٹیاں دے درخت سی۔ تے اوہناں دے سائے لبھ گئے سی، اوہناں دے سائے تھلے بہہ گئے آں۔ فیر وی گرمی سی، دھپ فیر لگدی پئی سی۔ بہہ گئے جناب، خطبہ شروع ہویا رہیا، اسیں وی جا کے بہہ گئے آں۔ تو خطبے دوران اوہ پیراں بھار بیٹھی دا، جیویں نماز پڑھن دے دوران پیراں بھار بیٹھی دا، دو جیہڑے گوٹھے نال ملا کے، تھلے پیر ملا کے نال، تے فیر بیٹھی دا اے مدھے مار کے، پٹھے کر کے۔ اوہ اونج اسیں بہہ گئے، خطبہ شروع ہویا۔ خطبے دوران بڑا لما خطبہ، بڑا لما خطبہ، کوئی گھنٹہ، 1.5 گھنٹہ، 2 گھنٹے لگ گئے۔ ادھروں گرمی، ادھروں جناب بڑا شدید۔ 12 وجے اسیں جا کے بہہ گئے۔ 12 وجے اوہ مولوی صاحب، اپنا خانہ کعبہ دے امام صاحب نے اوہناں نے خطبہ شروع کیتا۔ تے زبان اوہناں دی اپنی عربی زبان جو وی اے۔ تے اسیں بڑا دیر بیٹھے رہے، بیٹھے رہے۔ میں کہیا یار بڑا لما خطبہ، بڑا لما خطبہ فرما رہے نیں، کوئی آیتاں پڑھ رہے نیں یا پتہ نہیں کی کر رہے نیں۔ تے اوہناں دی اپنی زبان سی تے عربی زبان وچ بولدے پئے، کہیا کہ پتہ نہیں کوئی دعاواں پڑھدے پئے نیں۔ تو جناب، واہوا گھنٹے 1.5 گھنٹے بعد جدوں اوہناں ناں لیا، اودوں صدر پاکستان جنرل پرویز مشرف ہوندا رہیا اے۔ اوہدے دور چ لال مسجد دا معاملہ بنیا ہویا سی۔ لال مسجد دے معاملے چ اوہ خانہ کعبے دے امام نوں جدوں بلایا اسلام آباد، اودوں دی گل ہیگی اے۔ تو اوہ جدوں ناں لیا نا اوہناں نے صدر مشرف دا، فیر اس توں بعد ناں لیا چوہدری شجاعت حسین دا، اودوں وزیر اعظم ہوندا رہیا چوہدری شجاعت حسین۔ میں یار ناں لینا لینا، چوہدری پرویز الہی، اودوں پنجاب دا وزیر اعلیٰ ہوندا رہیا، چوہدری پرویز الہی دا ناں لیا۔ تے میں کہیا کہ ایہہ تے مشرف دا ناں لین ڈئے نیں، وزیر داخلہ دا ناں اپنا جیہڑا راولپنڈی والا ہیگا اے، تے مینوں ناں بھل گیا اوہدا، اوہدا ناں لیا۔ اوہ جدوں ایہناں نے ناں لینے شروع کیتے، میں یار ایہہ تے جمعے دے خطبے چ اسیں کہندے کہ پتہ نہیں کوئی دعا پڑھ رہیا، ایڈی لمی دعا، کوئی دعاواں پڑھ کے دسدے پئے نیں۔ تے اوہناں نے اپنی عربی زبان چ جناب اوہ اپنے کوئی سیاسی گلاں شروع کیتیاں، کوئی سیاسی لال مسجد کوئی گل ہو رہی سی، کر رہیا سی، کوئی ایدھر اودھر گلاں کر رہیا سی، کوئی مشرف، کوئی پاکستان دی سیاست تے گلاں کر رہیا سی۔ اوہ جناب میں لے تھک گیا سی تے بہہ بہہ کے اودھروں گرمی، اودھروں جناب گوٹھے تھک گئے، پیراں دے گوڈے درداں کرن لگ پئے، گوڈے وی درداں۔ میں کہیا یار، اوہ بندے ہور وی نال منڈے اس طرح ای، اوہ جدوں ناں لیا نا ایہناں دا، تے سرکار اسیں اٹھے تے جناب چاپڑی مار کے بہہ گئے۔ میں اوہ شکر آ، پتہ نہیں ہلے تے خطبہ وی شروع ہویا، ہلے تے سیاسی تقریر ای کوئی شروع ہوئی اے، سیاسی تے پہلے میں جناب اوہ عربی زبان، عربی زبان دی سانوں سمجھ کوئی نہیں آئی۔ سمجھ اودوں آئی جدوں جناب اوہ ناں لیا ساڈے نال، وزیراں وزوراں دا ناں لیا ساڈے ملک دے۔ تے میں اوہ تھک گیا بہہ بہہ، اودھروں گرمی دا پسینہ ساڈا وگدا پیا، اودھروں جناب پیر تھک گئے، ماریاں بیٹھے بوٹھے۔ تے فیر کتے بعد چ جا کے جناب فیر جمعہ دا خطبہ شروع ہویا، فیر جمعہ شروع ہویا، اذان ہوئی، جمعہ شروع ہویا۔ میں ہاں یار، ایہہ تے بھلا ہوئے۔ تے ایہہ حساب اے جی، اپنی زبان اوہناں ہن نہیں سمجھ آئی۔ تے انگلش زبان ای میرا دل واقعی، میں جو میسج میں پڑھے نیں، میرا دل کھٹا ہویا، میرا دل بہت پریشان ہویا کہ یار ایہہ کی ہو گیا۔ اگوں توں معذرت اے جی، میں معذرت خواہ بھین بھراواں جنہاں نوں سمجھ آئی اے، جیہڑے اوہنوں سمجھے نیں، تے اوہناں کول معذرت خواہ میں۔ جیہڑے نہیں سمجھ سکے، اوہ بھائی نہ سمجھن اوہنوں ترجمہ، ہاں جی، اوہنوں اک میوزک ای سمجھ لین۔ تو ایہی میرے کول الفاظ ہیگے ہن۔ تے دل کہ انج نہیں ہونا چاہیدا۔ شاید اچھا، انساناں کول غلطیاں ہوندیاں نیں، تے جیہڑی کوئی بھائی ایہہ سادے لوک ہن، ان پڑھ لوک ہن، جے ساڈے کول غلطی ہوئے تے سانوں اوہ اگنور کر دیا کرو، چھڈ دیا کرو۔ تے ایہہ گل بات ای تے میں چلو باہر نکلیا ہویا ہاں تے میں یار گل کر لاں۔ میرے ذہن چ راتی وی، رات وی میں ساری پریشان رہیا، میں کہیا ایہہ گل بات اے۔ تے اوہناں نے وی کہیا کہ یار ویڈیو بنا کے تے معذرت کر لو، جنہاں بھین بھراواں کول سمجھ آئی اے اور میوزک دی، تو جنہاں نوں نہیں آئی تے اچھی گل ای اے، چنگی گل ای اے، نہیں آئی میرے وانگوں۔ تو میں کہیا بھائی اوہ باہر اج کل سبزہ آ کافی، میں سبزہ وی اچھا ویکھنا، دیکھنا اچھا ہوندا اے۔ میں نکلنا ہوندا اکثر دیکھن واسطے، میری کھبی اکھ وی تھوڑی نا فرق اے، ہن نظر چ نظر نہیں آندا، پتہ لگدا۔ تو باہر نکلنے آں، دیکھنے آں، بڑا سکون ہوندا اے۔ ٹیوب ویل لگے ہوئے نیں۔ تو بہت شکریہ میں اپنے بھین بھراواں دا کرنا، چلو ویکھدے نیں سانوں اور ولاگ، مشورہ دیندے نیں ولاگ دے کہ اپنا انج ماحول پنڈ دا دکھاؤ، انج فیملی دا ماحول دکھاؤ۔ راتی وی اک ساڈے ویکھن والے نیں ریحان، اوہناں دا وی میسج آیا ہویا سی کہ تہاڈا ولاگ ویکھی دا اے، تہاڈی ڈیلی روٹین دکھاندے تسیں، بہت اچھی اے۔ ریحان ارے توں، ساہیوال توں۔ تو اور وی بھین بھائی نیں، کسے دن اس طرح کرنا کہ سب بھین بھائیاں دے ناں لینے نیں اپنی ویڈیو چ اور شکریہ ادا کرنا اے، جیہڑے جیہڑے شروع توں میرے نال کافی دیر جڑے ہوئے نیں اور جیہڑے جیہڑے بھین بھرا جڑے ہوئے نیں، جیہڑے ساڈی ویڈیو ویکھدے نیں۔ کمنٹ وچ جا کے کمنٹ ضرور لکھیو۔ تو بہت شکریہ، اللہ پاک سب نوں سلامت رکھے، دعاواں وچ یاد رکھیو، میرے بچیاں نوں دعاواں وچ یاد رکھیو، کاروبار واسطے دعا کرشیا کرو۔ اج کل بس بہت سخت دور جا رہیا اے۔ ایہہ گل بات سی۔ اور بہت شکریہ، تسیں ساڈے سندے او، سانوں برداشت کردے او۔ بھین بھرا کافی اچھے نیں، پڑھے لکھے نیں، جیہڑے ساڈے گائیڈ وی کردے نیں، بہت اچھا لگدا اے۔ تو شام ہو گئی اے کافی۔ ایہہ سورج دا سین تسیں دیکھ سکدے او، ساڈے سورج غروب ہون دے نزدیک اے۔ ایہہ کوئی سین ہیگا۔ تو بہت خوبصورت سین بنیا۔ ویسے انج ویکھاں تاں بہت خوبصورت اے، ویڈیو چ پتہ نہیں کیسا آندا اے۔ تو ایہہ سین اے، کچھ دھند وی بنی ہوئی اے، دھند وچ ایڈا نہیں پتہ چلدا۔ اور اگے ایہہ کسے دا ولاگ بنانا، جھگیاں جا کے ولاگ بناواں گے۔ ایہہ جھگیاں نیں اگے، تے ایہناں دے ولاگ بناواں گے ان شاء اللہ تعالیٰ جا کے۔ ایہہ بھین بھائیو ہیگا، اور ایہہ پیلیاں اگے۔ تے میں ایدھر نوں جاواں گا، میں ایدھروں واپسی جاواں گا اپنے ایدھروں جتھے شینگ جی کھلار کے آیا، ایدھروں جاواں واپسی۔ تے چل چلنے آں۔